کائنات بیماروں کو شفائے کاملہ اور عاجلہ عطا فرما، پریشان مومنین دیا پریشانیاں دور فرما۔ مالک کائنات جو اس دربار اتنے حاجات رکھ دن، مالک کائنات پورے فرما۔ اسے سال مولا حسین دی زواری نصیب فرما۔ سارے وقت امام قائم آل محمد ظہور تعجیل فرما۔ ربنا تقبل دعا انکا انت السمیع العلیم بجائے محمد آل محمد وعجل فرجا قائم آل محمد۔ صلوات مل کے تلاوت کرو جاؤ۔ صلوات کا پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے، سارے کھلے چہرے نال صلوات تلاوت کرو۔ خبیر بھائی کا تھوڑا مائک دا آواز پتلا کرو آچل، ان دا آواز گھاٹے تے جبا دا موٹا آواز سنو۔ ایک صلوات اور بھی تلاوت کرو سیدہ اللہ۔ نعرہ تکبیر، یکزبا ہو کے خالق کائنات دنا چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، سیدہ سین دے دشمن تے لعنت۔ صلوات مل کے پڑھو سارے سیدۃ النساء العالمین۔ رسول خدا جدہ عرش تے تشریف گن گئے، ایک فرشتے تے نگاہ ہوئی ہے جہاں دے ہزاروں دی تعداد ہاتھ ہیں، ہزاروں دی تعداد انگلی۔ نبی پوچھے اے ملک، اے فرشتہ، انہا زیادہ انگلی تے زیادہ ہاتھاں دی وجہ کیا ہے؟ اتنی انگلیاں جو انہاں نال کیڑا کام کریں گے؟ وہاں کہ یا رسول اللہ جڑے آسمان تو بارش تے قطرے گنتی تعداد، جڑے ڈھاندن میں انہاں کو گننا، درختاں دے پتے گننا، ریت دے ذرے ذرے گننا۔ نبی فرمایا اے اللہ دا فرشتہ کوئی ایسی شے ہے جڑی تو نہ لکھ سکدا ہوں میں؟ وہاں کہ ہاں یا رسول اللہ، جی یا رسول اللہ، جدہ تھوڑی امت تھوڑے 14 تے تسا محمد تے مل کے صلوات پڑھے، اللہ اتنا ثواب عطا کریں دے جو مہینہ ہزاراں ہتھاں لی نہ لکھ سکتا۔ ایک صلوات اچھی آواز ہے۔ صلوات کا پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے، ایسی صلوات پڑھو کہ جنت واجب ہو جائے۔ میرے سامنے ایک حقیقت آ گئی ہے عزاداری کے متعلق، اگر جناب دا دل ہوئے تو میں وہ حقیقت کو سنانا چاہتا ہوں۔ سارا دا پروگرام ہے، کتاب دا نام ہے جواہر الایقان، لکھن والا ایران دا عالم، انہاں لکھے بے ایک بندہ 1000 سال عبادت کرے، کتنے سال؟ 1000 سال عبادت کرے، اتنی عبادت کرے کہ اس دا متھا پیشانی زخمی ہو ونجے، گھٹنے زخمی ہو ونجے، مسلح عبادت تے اتنی عبادت کرے جو عبادت دی وجہ تو بہت کمزور ہو ونجے۔ انہاں لکھے پہ بیا بندہ 1000 سال عبادت نہ کرے، بیا بندہ صرف حسین دی مجلس سے 1 گھنٹہ چا گزارے، اللہ ان 1000 سال عبادت نہ لو مجلس سے 1 گھنٹے دا ثواب زیادہ دے چھوڑے۔ میں جناب کو تھوڑا کیا حسین دی عزاداری دے متعلق دسنا چاہتا، حسین دی مجلس دے متعلق دسنا چاہنا، جو یہ جو تازیہ چہنے ہیں، علم عباس دا چہنے ہیں، ذوالجنادیاں واگن آپ کے گلیاں کوچاں بازاریں پھرتے ہیں، جو ان دی شان کیا ہے؟ اللہ دی نگاہ آل محمد دی نگاہ ثواب کتنا مل دیتے کتنے سمجھ رکھنی خدا واسطے۔ انہاں کے بے ایک بندہ 1000 سال عبادت کرے، بیا بندہ حسین دی مجلس سے 1 گھنٹہ گزارے،
اللہ 1000 سال عبادت نہ لوں گھنٹے دا ثواب زیادہ ادا کر. سارے راضی بیٹھے ہو؟ ایک صلوات تلاوت کروا لیں. وقت انہوں دی معرفت دا معیار ودہ ہے. انہاں کہ نہیں 1000 سال تھوڑا ہے. 1000 سال تھوڑا ہے. کئے بندے کو نوح نبی جتنی عمر ملے. کتنی؟ نوح نبی جتنی 2500 سال. مختلف روایات 3000 سال 2000 سال مختلف روایات. بہت بڑی عمر دا نبی ہے نوح. انہاں فرمائے بھی اللہ کہیں بندے کو نوح نبی جتنی عمر دے وے صفا تے مروہ دے درمیان سائی کریں دا ہویا مظلومیت دی حالت چو مر ونجے کروڑا سال 1000 سال اپنا سارا اپنی طاقت تے قوت اللہ دے دین واسطے خرچ کر کے 24 گھنٹے سجدے پیا راوے. انہاں لکھے ایک بندہ نوح نبی جتنی عمر جتنی عبادت کرے یہ بندہ دنیا دے کئی مقام تے حسین دے قاتل تے لعنت چکرے. اللہ نوح نبی جتنی عمر نہ دو لعنت دا ثواب زیادہ لے چھوڑے دے. سارے لعنت بھیجو. اہل بیت دے تمام دشمنوں تے لعنت. مولا حسین دے قاتلوں تے لعنت. اور ہونتا عزاداری سوکھی ہے. اہل سنت براج میں آئے بیٹھے مجلس سے سارے اکھین دا سرمین سارے سر دا تاج. حسین صرف شیعہ دا نہیں. حسین ہر اس انسان دے جڑا گھارج قدم رکھ دے وہ کو پتہ لگ دے اے میری مائے اے میری بہنے اے میری پھوپھی ہے اے امتیاز کراون والا اے سارا فرق دا سامان اللہ کون ہے. سیدادہ حسین ابن علی وجہ رکھنی ہے خدا واسطے. اور ہون تو مجلساں آسان ہیں. اگر تساں کتھائی بھی مجلس کروانا چاہو اگر تھوڑا دل بن ونجے بھی موچ تو بہر مجلس اسا کراونی ہے یا امام کوٹج کراونی ہے یا کہیں نال علی محلے علاقے چ کراونی ایک درخواست لکھ کے تھانے لیونی پوندی ہے. ڈی پی او کو سائن کر دے ڈی ایس پی سائن کر دے مجلس دی منظوری مل میں دی. اگر بیدار ہو تو میں ایک جملہ آکھاں اے تہید تیجے میرے علاقے دی عزاداری جڑی اتنی آسان ہے. ڈیرہ اسمیل خان ہوں بھی مجلس کراونا بڑا اوکھا ہے. میں راتی پہاڑ پر 2:30 بجے پڑھدا ہزاراں دی تعداد نوجوان اسلحے نال لیس ہوندے جو مت کہیں یزیدیت دا حملہ ہو ونجے. ہن بھی اوکھی عزاداری ہوتا. میں آدھا میں عزاداری کا ہر دور وچ اوکھی ہا لیکن متوکل عباسی ہی ایسا حرامی گزرے جائے شرط رکھی ہے جڑا حسین دی مجلس کروے سی پہلے وہ اپنا بازو قلم کروے سی. توجہ ہے میری گزارش تھی. جڑا حسین دی مجلس کروے سی وہ پہلے اپنا چاچا دعا دینے بیٹھے. جڑا حسین دی مجلس کروے سی پہلے اپنا بازو کٹوے سی. پہلے سجا بات کھپا. کچھ دیانا دی بات پوچھس وزیران تو منشیاں تو حال سناؤ مجلس ہوندی پئی ہے یا رک گئی. انہاں کے دشمن ہیں بھامے جو دشمن ہیں تے کو کیڑا ساؤں تیڑا دادا تے تیڑا پیو بھی حسین دی عزاداری نہیں روک سکا. توجہ ہے سارے بھائیوں دی توجہ ہے. تیڑا دادا تے تیڑا پیو بھی حسین دی عزاداری نہیں روک سکا. متوکل عزاداری نال مقابلہ نہ کر. وہ کہ میں کرے سا بازو والی شرط رکھیس اعلان کی تسکیلہ کے پوری اپنی بادشاہ کے لیے متوکل عباسی خاندان دا بادشاہ شرط رکھنے دے بعد پوچھس وزیر منشیوں کو حال سناؤ میں شرط رکھی ہے کہ جڑا بازو قلب کر ویسی بازو کٹ ویسی عزادار ماتمی مجلس جلوس تازیہ دا علم دا جلوس تازیہ دا جلوس علم دا جلوس اے سارے برآمد کرویں دے پین یا بازو کٹاون دے خوف کولو ڈر کولو عزاداری رک گئی ہے. انہاں کے بادشاہ جدہ دی بازو والی شرط رکھی ہے حسین دی مجلسیں بد گئی ہیں عزاداری بد گئے. سبحان اللہ. بس یہ تھوڑا جیا جملہ فضیلت دا سنو تے میں اس دے بات ہوگا راج کے مسائل سن ویسا پوری توجہ کرنی ہے. حسین دی عزاداری تے کو اساں کے نہیں رک سکتی. وہ کہ جی ہون شرط رکھ بھئی جیڑا اپنی اکھی کٹ ویسی
وہ ون کے حسین دا دوار دیس لوگ جاننا لیتی ہیں اکھی دی کیڑی قید اہمیت قدر وقت کچھ سال سنا انہاں کہ جی بازو والی شرط تعداد ودھی آئی لیکن اکھی والی شرط زیادہ بڑھ گئی وہ کہ جی میں اتنا بڑا دشمن علی ہوں روک کے ہر صورت عزاداری رساں ہر صورت حسین دی عزاداری بھائی تھوڑے نال روک کے میں راساں عزاداری موچے شیعہ بھی ہن سنی بھی ہن اگر تسا میں کوئی اجازت نامہ دیو چاچا جان بھائی جان تسا میں کوئی اجازت دیو تو میں تھوڑا نمائندہ بن کے متوکل دی روح جہنم میں چوسی او کو ایک پیغام دیواں سارا دلیل پیغام دیواں متوکل عباسی موچ دا امام کوٹے شیعہ بھی آئے ہوئے اہل سنت بھی آئے ہوئے محمد دے امتی سارے کٹھے نہیں تیڑا دادا حسین دی عزاداری ختم نہ کر سکا تیڑا پیو حسین دی عزاداری نہ ختم کر سکا موچ دے عزادار پیغام پہ دن پچامان اللہ جہنم میں تے حرامی کو علی رضا بکھر تذاکرے اور سن کن ساری جانی بھی حسین دی امانت سادہ مال بھی حسین دی امانت حسین موچ دے چوک دے منگے ساری جانی حاضر ہے سادہ مال ہی حاضر ہے حسین بکھر منگے تائیں حاضر ہے اور متوکل عباسی تائیں کیا سوچا اے سادہ شیعہ سنیہ دا عقید ہے جیڑی جان حسین تے کم نہ ہوئے اس جان تے لعنت ہے جڑا مال حسین تے کم نہ ہوئے اس مال تے لعنت ہے سادہ سب کچھ حسین واسطے سادہ سب کچھ حسین واسطے لیکن اسے حسین دیاں دیاں اسے حسین دیاں بہناں جنگلے رول گئی اللہ دے دین واسطے آج میں تو آج اس مظلوم دی شہادت سو ویساں جتنی روایات میں لکھی ہے یا پڑھی ہے جیڑا ٹرن لگا تا کلا نہیں عباس تے بھڑیں جی نال ہے مرحبا العظمت للہ میں ساری گالی فضائل علی چھوڑ دیتی ہے کیونکہ میں نے دفعیاں تو سا انتظار ہے چاہے تھوڑے چہرے دسین دے بیٹھے ہیں تو سا انتظار ہے چاہے جو بھائی سادہ کیڑے لے پر سال شروع کرے سی حسین 15 رمضان کو صدے منزل نخیلت ہے حسین فرمایا مسلمہ تے کربلا نہیں بننا آقا کتھا بننا ہے غریب رو کے آدھے تے کوفے میرا وکیل بن کے بننا مرحبا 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 تھوڑا وکیل تے کوفے ہاں مسلمان جڑے کوفہ دے ہیں سارے محبدار منن والے انہاں دے خط پیان دے ہزاروں دی تعداد ہے تے میرا وکیل تے نائب بن کے کوفے بننے مولا گلہ سرکار فرمایا گلہ نہیں رقیہ دی جوڑی بھی نال ہو مرحبا مرحبا تھوڑے تھوڑے طبیعت ملیں دے آؤ انشاءاللہ رج کی عبادت ہو سی جتنی میری سین کو منظور ہے کوشش میں کرنی ہے خیرہ تین پننی ہے حسین فرمینے کلہ نہیں آواز دے بھڑے جا پنال گھر محمد تے ابراہیم کو مادمی و عزدارو حسین دا وکیلہ دے مولا میرے پتران دا سام تا بہت چھوٹے غریب رو کیا دے حکم الہی عباس دی بھیڑ مرحبا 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 حسین دا وکیل آئے خیمے منزل نخیلت خیمے لگے ہوئے ہیں 15 رمضان کو پرے 5 شوال کو حسین دا وکیل مکے پہنچا ہوئے سامنے آپ کو خیمہ دے رنی ہوئی اکھی لک دیا نہیں وارس دیا رنی ہوئی اکھی رٹھیاں سی رو کے میری سمیں عباس دی بھیڑا دیئے مسلموں لگ دیا نا خیر تہے رو کے غریب حسین دا وکیل آدھا پڑھوتے میرے مرشد حسین دا حکم میں کلہ نہیں مننا پتروں کو نمیاں پوشاکیں پواجا مرحبا مرحبا رج کے انہ بھی خوشبوئی گھنچا کنگیں کراچا اللہ جانے بعد قسمت دے میلے پتہ نہیں ملاقات ہومن جنہ ہومن خدا گواہ موج دے شیعہ سنیو جدہ بھیڑ عباس دی سنے نا جو میری جوڑی نال پہ میں دیئے بیدہ سنے نا پڑھوتا بھیڑ تے بھراتا حسین دے وکیل دا خدا گواہ عزدارو عباس دی بھیڑ ویدہ کیتے مسلم نال کیڑا ویدہ کیتے سی ماتمی و عزدارو سامنے آپ ہوتی ہے میں تیاری تک کراؤنی ہوں
لیکن ایک منت تو علاوہ حسین دا وکیلہ دے کیڑی منت رو کے آدھی خیال رکھے میرے پتران دا سن چھوٹے مرحبا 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 بھیڑی بھی تکیتا ہا مسلم نال عباس کی بھی تکیتا ہا پھرانا مادمیو آزادارو پوشاکم پمائیس کنگیاں کرائیس کنگیاں کرا کے آدھی بیٹھی ہے بڑے کو کہ کہیں اگر تھک پو ابراہیم تے کو ہاں نہ لیلاویں کو ہاں نہ لیلاویں راتی دراکلے خواب دے دے اگر کو میں یاد آما تا ہاں نہ لاویں کو آکھیں دعا منگ شاءاللہ ماں کو جین دے مل پو مرحبا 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 العظمت للہ چاچا جان تیاری کرا کے کھین نہیں ہے حسین دے وکیل دے سامنے کھین نہیں ہے حسین دا وکیل دے تیاری تبو سونی کرائیا پوشاکاں تا کچھی تے ذاکران دا لفظ آگئی ہے بابا صابر شاہ پڑھ در آدھائی حسین دا وکیل دے پوشاکاں تا قیمتی پوائیاں نہیں پوشاکاں تا کون قیمتی تے نازک تے نفیس پوائیاں نہیں میں دعا مگدہ انشاءاللہ انہ دے بدن تے رہے ہوئے لیں مرحبا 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 رو کیا دی حسین دا وکیل میں تیرے نال گل کرنا چاہنی مسلمہ دے کیڑی گل رو کیا دی میں تیرے حرمہ عباس دی بھینا اونو محمد کو پلیندی رہی ہیں محمد ابراہیم کو پلیندی رہی ہیں علی اکبر کو پلیندی رہی ہیں سارے گھر کو پلیندی رہی ہیں لیکن ایک احسان لا حسین دا وکیلہ دے کیڑا احسان لا رو کیا دیتے کو نہ ہٹکیں دی نہ ون کوفے مرحبا جنہ دا ذہن مسائب والے پاس ہے جو بھائی علی رضا پڑھتا کیڑی چھکڑ ہوتا ہے رو کیا باز دی بھیڑا دیتے کو نہ ہٹکیں دی نہ ون کوفے یا منت کنیز تے لاویں رو کیا دی میرے پتران دا سن چھوٹا ہے یا گال نمول بھلاویں حسین دا وکیل روندہ ویندے تے بولے دا کچھ نہیں عباس دی بھیڑا دی مسلم ناراض نہیں بولے دا رب دی قسم آدھے ناراض کوئی نہ جگر کو درد کھاندہ ویندے عباس دی بھیڑا دی اگلا درد سن میرا چھوٹا پتر ہی بھی رات کو ڈردا ایکو اپنے کول سماوے پیو ابراہیم دا خیال کرے میں کو عید تے پتر ملاؤں مرحبا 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 رو رو کیا دی کھڑوتی ہے انہاں ماما دی عید کوئی نہیں ہوندی جنہاں دے پتر عید علی دین گھر نہ ہوئن انہاں بہناں دی عیدہ کوئی نہیں ہوندی جنہاں بہناں دے بھرا عید علی دین گھر نہ ہوئن خدا گواہ ہے جی 1000 دفعہ کا چاچا جان 1000 دفعہ کا بزرگن ماتم کر کے آدھے بیٹھن بیٹا علی رضا ایو بند وقت سنا سامنے آ کھڑوتی آدھے تے کو نہ ہٹکیں دی نہ ون کوفے یہ منت کنیز دلاویں میرے پتران دا سن چھوٹا ہے یہ گال نمول بھلاویں عباس دی بھیڑا دیے جگر کو درد ایو کھاندئی میرا چھوٹا پتر ہی بھی رات کو ڈردا ایکو اپنے کول سماویں پیو ابراہیم دا یاد رکھے میں کو عید تے پتر ملاویں مرحبا مرحبا ہر عزدار دی ہے نکل گئی ہے ہر عزدار دی آنکھ پر نم ہو گئی ہے خدا گواہ عزدارو ماتمیوں پترہ کو نا اللہ کے حسین دا وکیل کر رہے تاریخ آکھ ہے میں نہیں آکھا ترائے قدم اج خیمہ چو بہر نکلے ہیں جو خیمہ چو بین ہے واہ غربتا مرحبا مرحبا واہ غربتا ہائے غریبی مسلم پترہ کو نال لا کے جلدی اندر آئے عباس دی بھیڑ خیر ہے غربت دوائن کی تیادی بڑی تھی علی دی میرے کولا بیٹھئے ایک لفظ آکھیس رکیہ آج رج کے پترہ کو مل گئے حسین دسے جو انہ من دریات کس ونجنے مرحبا اے بابے تو نکھڑ ویسے نے عید علی دی مسلمانہ دے بچے عید کرے سے اے قاتل دے کو ہاتھ بن کے آدھے ودیو سے نمار سادہ ماما غازی مرحبا مرحبا جنہ دا ذہن مسائب والے پاس سے ہر بندے دی عبادت پہ دی ہے خدا گواہ عزدار ماتمیوں حسین دا وکیل وقت ٹو رہے 7 بدے لکھے نے 2 بدے 7 بدے حسین دے وکیل واسطے 2 بدے پنگوں کی آئے پہلا عباس نال دوجا عباس دی بھیڑ نال 7 بدے تاریخ لکھے ولا ولدہ تے ولا والا لگا ویندہ وط والا خدا گواہ عزدار و ماتمیو جدہ خیمے تو 17 قدم بہر گئے نا عباس جیدہ جو جری آئی انہاں نال گالے جنہ دے گھر تے غازی دا نشان لگا ہوئے جنہ غازی دی حاضریاں پکین دے ہو
مرحبا اسے عباس دی بھیڑ دے وارث تا میں مسائب شروع کر چھوڑے جڑے عباس دے علم کو چم دے ہو ہاں نہ لین دے ہو تے من تا منین دے ہو غازی تھوڑیاں سن دے خدا گواہ عزدارو جدہ 17 قدم تے وکیل حسین لگیے نا میں ایک لفظ آتا تیری ہائے پہ ساتھ نکل ویسی کچھی دے بزرگ ذاکر پڑھ دے رہا دے وکیل حسین تے بی بی آلیہ دا جدہ ٹرکو فا دو پیا ول ول عباس بھڑے جاندے رخسار چمیندہ رہیا جدہ پیوتے پتر تھی اوہلے گئے آ بھیڑ دے خیمے گیا گل لا کے بھیڑ نمانی کو بہو دیر تے روندہ رہیا رو کے غازی آدھا ہے مکان جھلچا میں سنی بیٹھا تیری جوڑی کوئی نہیں ورنہ مرحبا مرحبا العظمت للہ علی دیا جائیں تو ہزار دفعہ چاچا میں تھوڑا نوکر جو ہاں میں جو نوکر ہوں تھوڑا حکم کیتا کرو وکیل حسین تے بی بی آلیہ دا ذرا ذہن بڑا نا ذہن بڑا ماں کو پتہ ہوئے جو میری جوڑی بیندی پئیے تے ولڑی کوئی نہیں کہتا جان ہر کہے کو پتہ باس کوئی پتہ میرے بھڑے دے ویندے پہن تے ولنا جیتا کوئی نہیں ولنا ہی نا وکیل حسین تے آلیہ دا جدہ ٹرکو فا دو پیا ول ول عباس بھڑے جاندے رخسار چمیندہ رہیا او موچھا لیو غیرت مند مٹی دے لوگو ہیک گل دا جواب لیو جڑے بزرگ بیٹھے ہو ماما دیا جھولیوں تو مسائب سنن لگے ہو میں ہیک جھاتے یہ جملے آکھیں جو ول ول عباس بھڑے جاندے رخسار چمیندہ رہیا ایک چٹی ڈاڑی والا اٹھڑا اٹھا ہاتھ بن گیا دا بچڑا علی رضا ساری گلاں ٹھیک کی دی نہیں لیکن ہیک گل دا جواب دے رخسار تے کیوں چمدا میں کہ چاچا غازی کو پتہ ہا جو ہارے سے تھائی تماچے مارنے ہاتھ بن کے آکسن حیا کر اسا عباس بھڑے لے آئے مرحبا مرحبا العظمت للہ اللہ ہے ماتم قبول فرماوے خدا گواہ عزدار ماتمیو حسین دا وکیل ترے پتر کنا اللہ کے پہلے دسم میری تاریخ علی ذاکری ہے 15 رمضان کو ٹرے 5 شوال کو حسین دا وکیل مکے پہلا قیام مختیار سقفی تے گھر کی دس غربت دیکھیں 80,000 بندے مسجد کوفہ وچ بیعت کی تھی اتنے 80,000 بندے پتری نال لئی ودائی کوفے دے شہر لوگ بیعت کرے دے ہیں حسین دا وکیل نماز پڑھاون دے واسطے مسجد کوفہ چاہے اس تو بڑی غربت میں کوئی نہیں پڑھ سکتا نہ میرے کو موجود ذاکریے حسین دے وکیل نماز پڑھائیے پردیس غربت دیکھیں حسین دے وکیل دی نماز پڑھائیے خدا گواہ جب سلام پھیرس تو صرف 35 بندے رہ گئے ہیں اس تو بڑے مسائب نہیں ہوتے 35 بندے رہ گئے ہیں جدہ حسین دا وکیل نماز پڑھا کے فارغ تھیے تو مسجد چبیر نکلن لگے کوئی نہیں تور کے کہنے عباس دے بھڑے جاندے دہا چاہتا جان آدھا تو سب میری غربت تے رہو میں تھوڑی غریبی تے رہو ماں تھوڑی ماں میں کو پارتا نیتی ہیں دسو تا صحیح پردیس دا محول لے میں تو کو کین کھین منجا جڑی پارتا دے کے آدھی ہے مسلم خیال رکھے میری جوڑی کو پانی پلاؤ مرحبا مرحبا دوچا قیام حامی بن غربت کر عباس دے بڑے تھے ہون بھی نہ ہوئے پہلا قیام مختیار دے کر دوچا قیام حامی بن عربہ دے کر آیت جوڑی نہ آئی ابن زیاد کو مخبری ہوئی ہے حامی بن عربہ کو آدھے میری اپنی قسمت میں ٹورے آوینا مولا تو تا ٹورا وینے دے عباس دے بڑے دے سیدہ دے دعا مگے شارہ جین دے ماں کو مل کو مرحبا مرحبا العظمت للہ آخری قیام قاضی دے دروازے تے حسین دا وکیل آ کھڑے عباس دے بھڑے دے نالیس یا دے قاضی ہیک رات دی محلت دے تیرے گھر ٹکنا چاہنا مولا میرے گھر زمانہ دشمن نے ابن زیاد اعلان کرائے جائے حسین دے وکیل تے جوڑی کو پناہ دیتی میں ان کا خاندان قتل کروا دے سا حسین دا وکیل آدھے قاضی زیادہ دیر نہیں کئی راتوں دے جاگے ہوئے تھوڑی دیر میں کو سینے تے تو سماون دے
وقت قسمت پتہ نہیں ملاوے یا نہ ملاوے، پتہ نہیں جیندے عباس کو مل دیں یا نہیں، جلد ماں کو مل دیں یا نہیں، خدا گواہ عزادارو قاضیہ دے مولا کیویں سمجھ سے حسین دا وکیل آدھے تو میری غربت دیکھ، مٹی تے سمگی حسین دا وکیل، سجی بانتے محمد دا سر رکھے، کھبی بانتے ابراہیم دا سر رکھے سے، تے لوری لے کے آدھے سامپو تھوڑا بابا دعا منگسی انشاءاللہ عید علیہ دی ماں کو مل کو، مرحبا مرحبا مرحبا، کوشش کرو طبیعت ملاؤ، ذاکر دے امتحان دے دین نہیں، گری اوزاری دے دین، فضا کو سوگوار کر، خدا گواہ آج 4 محرم دے دین مکن والے، باقی غریباں دیاں زندگی دیاں چھین نہیں رہ گئے، تے جائیں بھیڑ کو پتہ ہوئے چھین دیاں دے بعد میں نے وسط پاک تے لوٹی پائے ہوئی، مرحبا مرحبا العظمت للہ، اللہ ہے ماتم تھوڑا قبول کرے، چٹا جان سمایس لوریاں لے کے جتنا ستن نہ جڑے صاحب اولاد ہو، جڑے اولاد تے پیو بیٹھے ہو، یا میری ماما تے بھیڑا جڑیاں پردے چ بیٹھی ہیں جنہاں دی اولاد چھوٹی، اے درد او سمجھے سن، قاضی دیتا کھڑوتا ہے، کنڈ کر کے رون دئیے، وقت دیتا ہے کنڈ کر کے وقت رون دئیے، چچا جان جڑا دوہیر سم گئے، حسین دے وکیل وڈے دا سر چاہ کے بازو تو زمین تے رکھے آئے، وقت چھوٹے دا سر چاہ کے زمین تے رکھے آئے، چند قدمہ تے کیا قاضی عباچ ہاتھ پائے، حسین دا وکیل تو تا ٹورا وینے تے تیری جوڑی کی نہ کرنی ہے، حسین دا وکیل رو کیا دے کوشش کرے مدینے پہنچاویں، اگر مدینے نہیں پہنچا سکتا ہو جگہ گلی دا موڑ میں کٹ بنیا، انہاں کو جگہ چھوڑے آپے ودے نہیں بھیسن، عباس دی بھیڑ دی اپنی قسمت، مرحبا مرحبا مرحبا، اللہ تیرا ہے ماتم قبول فرماوے، دیتا پیا ہر آنکھ پرنم ہو گئی ہے، ہر آنکھ عباس دی بھیڑ کو پرشا پہ جین دیئے وارث لاؤ، ماتمی وعددارو، حسین دا وکیلہ دے دیتا میں گلی دا موڑ کٹ بنیا، بے شک اٹھا چھوڑے وقت آپ پہ بدے میں بھیستے ہیں، حسین دا وکیل جوڑی کو جدا کر کے کوفے دیا گلی اچھ رون دا وقت دلے سوچے دا بیٹھے آدھے خاتی لکھ بیٹھا میں تکلہ ہے میرے نال جوڑی ہے پتران دی، اللہ جانے علی دا پترہ کرایا اندے نال تا زینب جائیں پرددار ہے، تا کوفے دے بے وفا لوگیں روندہ روندہ تبا نامی مستور دے دروازے تے آیا، حسین دا وکیل روندہ تبا مستور آل محمد جنہ چھتری ہجری ہے، جناب عالی حسین کوفے آئی نا پیو دی شاہی دیکھا، اس علی دی ودی تھی تو قرآن پڑھا ہا، دروازہ کھولس، دروازہ کھول کے دیئے راہگیر مسافر تیدا لے جا دکھئیے تیدو خیر ہے، ادھرات لے شریف شریفان دے دروازے تے نہیں محلے، تو کونے اپنے گھر لگوان تڑپ کے حسین دا وکیلہ دے تبا بھیڑ میرا گھر ہویا میں اسے لے تیرے دروازے تے نہ آوہا، مرحبا مرحبا، حسین دے زخمی وکیل دی شہادت کھڑا پڑتا بھائی، جے کو کوفہ دی گلیاں کھا گئیاں، مرحبا، جے کو پتران دے درد کھا گئے، مرحبا مرحبا، علی دی اجائیاں پر اعتراضی ہومن، عباس دی بھیڑ رقیہ دے وارث دا مسائل کھڑا پڑتا، خدا گواہ ہے، کون ہو؟ حسین دا وکیل مسلم، مسلم میرے دروازے تے، یہ تا جنت میرے دروازے تے آگئی، دروازہ کھول لے مسند من کے بلا من آدھی مولا آپ کو تا ٹھٹا شربت گھینا ٹھٹا پانی گھینا حسین دا وکیل نہیں بولے دا چپ کر کے بیٹھے اور موچھالے تھوارے تو چنگا بھی مسائب کون سن سکتے تو سب قدیم مزدار ہو، جام شربت بھر کے آئیے، حسین دے وکیل جام شربت دا جٹھے بے وس اکھیاں وس پئی ہیں، تب آدھیے وارث حسین دا وارث، حسین دی پاک دا وارث، یہ جو توقف حسین دا وکیل تے نائب پڑھ کے آئے ہیں، حسین دا نائب روندہ کیوں ہے، روندہ کیوں ہے، بھیڑ مارونی روندہ کیوں ہے، غریب وکیل حسین دا دیتے ہیں پانی دیتے ہیں شربت دیتے ہیں، میرے کو اپنے پتر یاد آ گئے، اللہ جانے عباس دے بھڑے جا کو کہیں پانی پلائے یا کوئی نہ، عباس دے بھڑے جا کو کہیں کھانا کھوائے یا کوئی نہ، اللہ جانے جیندے ماں کو مل سے یا کوفہ جمارے ویس، مرحبا مرحبا العظمت للہ، آج یہ حسین دا وکیل
حسین دا نائب اگر آکھے تو میں تیرے واسطے کھانا بناواں، حسین دا وکیل دے کھانے دی ضرورت نہیں، پھر سکدی تے ایک مصلی لے جا، ساری رات میں اللہ دی عبادت کرنا چاہیے۔ ماتمیوں عزاداروں ساری رات مصلی تے بیٹھے، صبح دی نماز پڑھے جو گلی گھوڑا دے ٹاپاں دی پاؤ فرمینے نا تبا بہن میں کو زرہ چالے تلوار چالے آج چھت چڑھوان جو کڑائی بنی ہاشم کو لڑتا نہیں جلتا تا آدے حسین دا وکیل لڑتا کیوئے مرحبا مرحبا غیرت مند مٹی دے لوگوں نا بھائی تھوڑے تو مسائب بھی اقوم چنگا سن سکتا ہے، ایک لفظ ضائع نہیں میں کریں دے، ہر عزدار دی ہائے بھی نکل گئی ہے، ماتم بھی کریں دے بیٹھے میں، کوئی شکل بڑھائی بیٹھے ہیں، ہر حالت تے جنت واجب ہے۔ حسین دا وکیلہ دے تبا بین جے کڑاں کہیں بنی ہاشم کو لڑتا نہیں بھی ڈٹھا، ہاشمی جمانہ دی جنگ نہیں بھی ڈٹھی تا آج چھت تے چڑھا، آج دیکھتا صحیح حسین دا وکیل لڑتا کی میں ہے۔ خدا گواہ عزادارو ماتمیوں ایہو لفظ چاچا جان جے دے تے مجلسوں موک ویندین، ایہو لفظ جڑا جگر تے مومن دے نشتر چلیں دے، جڑا حسین دا وکیل زیرہ پاتی کھود پاتے اس تلوار ہاتھے چاہی نیام میں جو کٹی ہے، جڑا بنن لگ گئے نا تبا حسین دے وکیل دی آواز ہاتھ پائے، حسین دا وکیلہ دے تبا پھیڑ خیر ہے میری ابا کیوں نہ پیا آدھی دعا منگ شال آج کنیز تیری بھیڑ مر بنجے، حسین دا وکیلہ دے تبا بھیڑ موت کیوں بنگیا رو کیا دیئے درد ایو کھاندہ ویندے کاش آج میں مرد ہوں وہاں انہا کوفہ دے بغیرت نال جنگ کر کے دسہا کوفیو مہمان شریفہ دے کی میں مرین شریفہ دے مہمانہ دے حملے کی میں مرحبا مرحبا کاش آج میں مرد ہوں وہاں تیرے نال تلوار جا کے لڑا ہا تینا کوفیوں کو دسہا جو شریفہ دے مہمان سیدادہ کی میں مرین دنی حسین دا وکیلہ دے توا بیڑ میں تیری ترازی ہوں تیری جنت دا زامنہ ہوں خدا گواہ ہے ابن زیاد نے فوجہ گلیے چاہیے ترائے حملے کیتے سے کتنے تاریخ پڑھندہ دیاں تاریخ ہمیں گل کرے نا ترائے حملے کیتے سے جیڑا پہلا حملہ کیتے سے نا خدا گواہ عزادار و ماتمیوں 5000 کے لشکر کو حسین دے وکیل مار رہے ہیں کتنے کو 5000 کوفہ کی گلیاں خون نال رنگین تھی گئی ہیں شامیانہ سران دا قائم ہو گیا اتنے سر کٹے سے میں یہی جاتے تھالت محرم پڑھا کچھ سال پہلے حیدرآباد علی پاسے میں کہ 5000 کوفی کو حسین دے وکیل مارے ایک چاچا چٹی ڈالی اللہ ماتم کر کے آدھائی بچڑالی رضا اجے تو حسین دے وکیل کلہ جواب مرحبا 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 چاچا جان لوچا حملہ کیتا ہے بلا نمہ دستہ ابن زیاد بھیجے ابن زیاد منشیاں تو پوچھے خیر ہے تھوڑو ہی ہاشمی تھوڑے کل کابو نہیں کیا جلدی قتل کرو ابن زیاد کی فوج دا جرنیل لے کے آدھے کہتے سمجھے کہندی اولاد ہے کہ بنی ہاشم میں آپ دیکھ تو صحیح جو حسین دا وکیل لڑتا کیوں ہے جھولت ہی نہیں تھی جو کوئی وہ دے سامنے بنجے تریجہ حملہ جڑا کیتے بس ختم ایک بیڑ سنا ماں تریجہ حملہ جڑا حسین دے وکیل کیتے خدا گواہ ہے ابن زیاد کی فوج ادھی مک گئی ہے ادھی فوج جڑا مکی ہے نا تے بکران بن حوران تلوار دوار کیتے حسین دے وکیل دا اتلا اونٹ شہید ہوئے تے آدھن توا بھیڑ مہربانی کر ایک جام پانی دا چڑھے چاہ جی میں دروازے تے دی کھڑی ہے جلدی دے نال جام پانی دا بھر کے حسین دے وکیل کو دیتس جڑا منہ نال لائے خون چاچا جی پانی چرا لگی ہے دیوار تے بیٹ کے حسین دا وکیل دے تباہ خیال کریں یارہ محرم کو اتھوں علی دی بڑی تھی زینب گزرنے تے حکم میرا سلام ملے میں چاہ تے آنکھیں چاہ علی دی پرددار دی پھرا دا وکیل تسا مارے ہے میری وفات راضی روا ہے مرحبا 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 اللہ ماتم قبول کرے جوان اللہ ہر عزدار بھی ہے نکل گئی ہے بد نصیب وہ بندہ جڑا حسین دے وکیل دے غربت تے نہیں رو سکا دیوار تے پانی گیٹا نے دیوار سرخ ہو گئی ہے
دن تبا بھیڑ گواہ راویں 11 محرم دی دیگر اتھوں علی دی پردہ دار تھی گزر سے تے میریاں دھیاں گزر سے تے عباس دی بھیڑ رقیہ گزر سی او کو میرا سلام ملے میں او کو دسے جا تیرا وارث تس ہمارا ماتمیوں عزادارو خدا گواہ شیعہ سنیو اللہ تو کوئی اتفاق پیار دی دولت دیوے ختم ہو گئے میرے حصے دی مجلس جنہ ڈچھے نہ کوفی ہوں جو سب زمین دی جنگ نہیں جت سے انہا ترائے قسم دے حملے کی تھے دسن چکیڑے حملے انہا گھران دے دروازے بند چکیتے اے بغیرت لوگ کوفے دیے مکانہ دیا چھتاں تے چڑھ گئے پہلا ظلم کی تنے حسین دے وکیل تے انہا پتھران دمین دسائے پردیس آئی کلہا حسین دا وکیل جوڑی رول گئی آئی پتہ کوئی نہ آئی جو معقل پہنچیں یا دریا دی مانتے مارے گئے پہلا ظلم انہا حسین دے وکیل تے کیتے پتھران دیا جھولیاں بھر کے چھتاں تے چڑھ کے حسین دے وکیل کو پتھر مارے جدہ پتھر لگ دے آئے نا کہنے باندہا وقت اٹھیندہا باندہا وقت اٹھیندہ لفظ تے رومن دے داد آگئی ہے تے ماتم دے داد آگئی ہے سینہ پیارا ہن پیاری نہ کرے جدہ پتھر لگے نا تے حسین دے وکیل دے منڈے تے منہ تے سر زخمی ہوئے کربلا دو منہ کر کے آتے اکبر دا بابا ارمانے کوئی غازی میرے نال ہی ہویا کوئی ایک عباس میرے نال جبے دیا میں کوفے دے ویچ کلہ تک مری چاہا زمانہ دشمنے حالات بدل گئے مرحبا مرحبا علی دی اجائیاں تو پردے سلامت رکھیں ہزار دفعہ چاہتا ماتمی و عزدارو خدا گواہے حسین دے وکیل دے جدہ پتھران دے جنگ حملہ کر کے پتھر مکن نا چاچا چٹیاں گاڑیاں آلے دعا کر چھڑائے جڑے نمازی شب بیدار چہرے بیٹھے ہو جنہاں دی نمازی شب قضا نہیں جدہ پتھر مکن نا ہون میں معافی منگنا تو سنرم دل عزدار ہو سیدادہ میں معافی منگ کے ایک لفظ آکھنا چاہنا پتھران دے بعد انہا حسین دے وکیل تے تیران زمین بسایا ہے خدا گوائے جدہ پتھر تے تیر مک گئے تریچہ ظلم سیدادہ کوفے دے مردہ نہیں کوفے دیاں بغیرت عورتہ کی تے مجلس روکیا چا کوئی بندہ اٹھی کیا کیا بیٹا علی رضا حسین دے وکیل دی شہادت سنایا جے کو زہرا پلے نہیں رہی ہے خدا گوائے دست صحیح تریجہ ظلم عورتہ کیتا کہڑے آگھینا قرآن میں تے کو سار تے رکھ لینا میں کو عباس تے کٹے ہوئے بازوان دی قسمیں انہا پرانے کپڑا کو بھالائیے جل دے ہوئے کپڑے حسین دے وکیل تے سٹے نے پان دئی ہاں اٹھین دئی ہاں پان دئی ہاں اٹھین دئی ہاں کربلا تو منہ کر کے آدائی اکبر دا بابا اپنے نوکر وکیل تے راضی ہے مرحبا مرحبا اجرکم من الزہرا اذا اجرتکم محمد دی دھی دے وے دعا کھڑا منگنا قرآن دی قسم ہے جدہ کپڑا کو بھالا کے عورتاں ہٹیں نا اللہ لعنت کرے اس کوفہ دی کمینی عورت اس چکی دا پوڑ چاہے چکی دا پوڑ پرانے زمانے عورتاں گھر چکی چلے نہیں آئے اگر روایت نہ ہوئے محمد دی میری شفاعت نہ کرے میں پردہ پاما تو مجرم بننا چکی دا پوڑ چاہ کے نا اس عورت حسین دے وکیل دے سٹ ہے بس چکی دے پوڑ آمن دی دے رہی چاچا جان سار ہی میں کھلے ہے جی میں کاری دا قرآن کھلے مرحبا انہا کمند پائے چاچا جان کمند پا کے قید کر کے ابن زیاد دے دربار چھنے کہ کتا شراب بیٹھا پیندہا ہر کہیں کو فوجیاں سلام کیتے حسین دے وکیل سلام دی کی ابن زیاد طرف کیا دے میڈا قیدی تھی کہ میرے دربار ہے میڈا نا چاہیے میں کو امیر نہیں صدا کی میں برداشت کرے سو حسین دے وکیل جڑی گل کی تھی تے کو مسائب نصر سنانا چاہنا رجل نے حسین دا وکیل آدم مالی امیر سبل حسین تو امیروں سے کوفہ دے حرامی لوگاں دا میڈا امیر اکبر دا بابا حسین ہے
میں اپنی گردن کٹوا سکدا، زبان کٹوا سکدا، میں تقدیدار دے لگاوے سنے کہ میری زبان حسین دے بغیر کے گمیر نسلے سی موت دے مادمی ہو جدائی اگر مسلم کی دیئے کچھ بغیر تا تماچے مارنے شروع کی دے تماچہ دے لگنا دربار دے کونے جو آواز آئیے تیرا بھلا ہوئے میں محمد دی تیرا شکریہ ادا کر رہی ودیا ہمیں میرا بچڑا مسلم بی بی یادی آؤ کہتے میرے بچڑے کو ویر سدائی میں زہرا تیرے نلوان کر رہی بی بی یادی قیامت تک تو امیر سرے سیے میرا حسین غریب سروے در موت دے مادمی اجدہ مجلس مکے چھوٹے بالا تو پوچھے ذاکر کہنا مسائے پیا پڑھا دیکھو چھوٹے چھوٹے بالی آگے حسین دے وکیل امیر مسلم دا مسائے بھائی موت دے مادمی و مسلم کو امیری علا لقب محمد دی ٹکے فرس علی ماں کے دیتا ہے جڑی آدھی تنی وفاد صدقے اور لہرات دا شکریہ ادا کر رہی ہے بی بی آدھی زہرات دا شکریہ ادا مرحبا مرحبا العظمت للہ سونے لگ جن عزدار غریبان دے غم میں جائے کر دے ماتمی جوانوں جدائی اگل مسلم کی دیئے کچھ بغیر تا تماچے مارے دربار دے کونے چکے دکھے بینائیں بی بی آدھی تیری وفا دے صدقے تیرا بھلا ہوئے دشمن دے دربار میرے بچڑے حسین کو امیر صدی کائنات تے کو امیر صدی کائنات میرے بچڑے حسین کو غریب صدی دی راسی خدا گواہ ابن زیاد حرامیہ دے ہاتھ نہیں کھولنے بدی ہوئی حالت جی کو دارالعمارہ دیا پوڑیاں چڑھاؤ واللہ گواہ 72 پوڑیاں دارالعمارہ دی او موچ دے مادمی ہو گنا قرآن میں تے کو سر تے رکھ دے جتنیاں پوڑیاں ہیں نارام نال نہیں چڑھائیاں ہر پوڑی دے حسین توقیر سجدہ دے مرضینا اللہ نے سب غیرت کر دے اسے تازیانے مرے دے آئے تازیانے مار کیا دے روح غازی کو سجیا اور اکبر کو سجیا آدھے روح حسین کو سجیا تجھے تغازی دے وجہ مار آئے مرحبا مرحبا علی دی اجائیاں تھوڑے پردے سلامت رکھے علی دی اجائیاں تو کو سلامت رکھے خدا گواہ راضی ہوئے 72 دی ماتمدار جنت الفقی دی مالک بی بی راضی ہوئے دارالعمارہ دی پوڑیاں چاچا جان ہر پوڑی تے بدی ہوئی آلہ تے کوئی سجے پاسو تماچا مرین کوئی کبے پاسو تماچا مرین کربلا تو منہ کر گیا دا اکبر دا بابا جیڑے پاسے دل آکھی لگا ور منت لاوے کوفے لاوے سیدہ دے مکلائے بڑی نم گئی ہے تیرے نال پردار زینبے تیرے نال بیان جڑیاں نانے دی کپر دے اتھرات گوئے دی مرحبا مرحبا حوصلے نال جوانوں راضی کھڑو تا مسجود وفا دے علم حقیقت دگریہ ایو کچھ ہو سکتا ہے میں بنا بڑھتا سنو دا قائلی نام دو ہنجو آمن معرفت واسطے خدا گواہ جنت واجب ہوئے دیئے معرفت نال دو ہنجو جنت دی زمانہ دے اللہ گواہ دارالعمارہ دی چاہتا یہ پکران بغیرت آدھے مسلم کو میں مارنے سارے سپاہی دے تو کیوں مرے نیا دے میں جاننا جنگ نہروانے جیندے چاچے علی میرے پیو کو مارا آئی میں جاننا مسلم دے کھار علی دی دیئے کوئی شریفہ کو درد کھاوے دنیا دھیاں بیوہ ہوئے میں عباد کی بھیڑ کو بیوہ کرے سا مسلم کو میں مارنے خدا گواہ مسلم آدھے بغیر آتے مارنے میں مری وجہ لیکن میری اچھاد وسیطہ سن گر میں کو دور رکعت نماز پڑھا دے اور نمازی او خدا گواہ جدا نماز نام ہے بغیرت تماچا مارے آدھے پیتا پڑھیے بہانا وضو دا
دائنا نہ گوارا میں تیمم کر کے نماز پڑھ مرحبا مرحبا علی دیئے جائیں راضی ہوئے بکران بن حمرانہ دے تلوار میں چلاونی جلدی کر دیں جھکا آج ہی اشارہ کر ویسا تیری نگری ہے جنہیں مسلم سر جھکائے انہیں جھکا کے تے کو دکھاونا چاہنا پتھر دا کلے جیو سی تا تیرا پکن ویسی ہن ضرور آسیا اللہ گواہی رومن دی پکتر تے پتہ لگ سیا جدا قبر دی رات پہلی آسیا علی بادشاہ سی دے تے سختی نہ کرائے میری اندھیاں دے برکے گروں لگی علی آسی کو کچھ نہ کو میرے وکیل گروں ناری مرحبا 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 خدا گواہی رومن دا پتہ تے کو قبر دی پہلی رات لگنے جدہ 14 آگے تے دا شکریہ ادا کر سن خدا گواہی مسلمہ دے ظالم بغیر زمانے دا میری وسیعتاں سن گی میری پہلی وسیعت ہے میں چند درمہ دا مقروضہ میری ذرعی بھی چاہے میری تلواری بھی چاہے میرا قرضہ ادا کرائے میری دوجی وسیعت ہے میرے خون علی کپڑے مدینے میری ادھیاں گل بھرائے جڑیاں ڈر دے میں آدھیر بابا ساری جوڑی ضرور بناوے جڑی آدھیر بابا نہ پھیڑا بھی آئی تا کوئی نہیں ہوتی جنہ دے پھرا لوے سیدہ دے میری تیری وسیعت ہے کوئی قاسد بھی آئے جڑا اکبر دے بابے کو ون گیا کہ اکبر دا بابا جڑے پاسے دلا کی لگا وج کوفے نہ ہوئے میں کلائے میری نیم گئی ہے تیرے نال زینب جی پہنے میں کلائے میری نیم گئی ہے تیرے نال زینب کلثوم تیرے نال بیانی گئی نانے دی کبر دے اتھرات گوئے دی مرحبا خدا گواہی عزاداروں بکران میں غیرتا دے جلدی کر میں تیرے مزاج کی ذاکری کھڑا کرے نا جلدی کر گردن جھکا میں تیرے گلتے تلوار دوار کرنا ہے میں علی دی دھی بیوہ کرنی ہے رب گواہ میں اپنے پیو دا بدلہ کھننا ہے حسین دے وکیل گردن جھکئیے پکران تلوار دیاں میں چکٹھیے اللہ گواہ تلوار نیاں میں چکڑ کے حسین دے وکیل دے سر دے ذرا ماریے سوال کرو تھا یعنی رضا کوفت منظر حسین کی تھے قرآن بیٹھا پڑھتا ہے جو غازی دا وین آیا آئے غریبی حسین در غازی کہرو آئے آدھے مولا دعا منگشالہ نوکر مرونی میں دے داری ہر پر دادار سنتی ہے میں ساری رات میں دریوں میری بھیڑ نو گیا گھنی در دریا کہلے بہر قیمت ہوئے دی آئی کہلے سار دیوار کھلے دی آئی آدھی غازی کلی دے او میں پتر بغیر عید کی ویک ماتم کرنا یار آدھی غازی پتہ کریا پتر بغیر ماں دی عید کوئی نہیں ہوئی ماتم دیکھ بچہ دا موجہ دیکھ حسین دی بھیڑ دا موجہ دیکھ لاہور دی ملکہ دا ماتمی جوانا عباس دی بھیڑ دے وارث دا مسائے میں خدا گواہ بی بی علی غازی پتہ کریا سیدہ دے اجازت دے میں کوفے وینا سیدہ دے غازی اڑ وجہ دا فیدہ نہیں میری اگلی چلے او موچ دے ماتمی او غازی دکھائے پکران تلوار پی امرے نائی غازیہ دے اجازت دے تیری ماں دی قسم میں لڑنا کوئی نہیں سیدہ دے لڑتا جنائے ود کیوں میں نے آتے دار الامارہ دی چھات بہون جیے میں پھرا دا سار چھوڑیے جو پیسہ حسینہ دل غازی اُنتا نٹھائی درہ تلے دیکھ موش دے مادمی ہو غازی نٹھائی تا کوئی کالے پھر کے علی بی آئی جیڑی دار الامارہ دے سامنے رون دی ودی آئی چادر وطا کیا دی آئی اللہ آمادی او چھوڑی وچوں نگران میں دے بچڑے دا میں کو دارد پاسے دے
مولا تیری ماں دی عزت دی قسم ہے میں جنگ نہ کرے سا پھرا دشن چوری پیسہ حسین دل غازی بات دے غازی آدھے میری چھتا کوئی گالے پور کے آلی بی بی آئی میری گلی آتے پھجنی ودی آئی غازی آئی میرے بچڑے تو وکیل بی بی آدھی اللہ میں کو پاسے دیدار تو بھول گئے اللہ نہ کرے ایک روایت پڑھا اے عباس تے علم تے میڈا ہاتھ تھے اجازت دے ہو میں پڑھا روایت پڑھا چاہ سیدہ دوارے سے مدام میں اگر غلط آکھا بروز معاشر محمد دی تھی میری شفاعت نہ کرے خدا گوایا دادارو خدا نہ خواستہ روڈ دے اندے موچک ایکسیڈنٹ تھی بنے لوگا دن جلدی کرو چار پائی کی نو بھامے جو صدا واقع تھی کوئی نائی آنکھیں نہ قرآن جب مسلم چھنے آئے بغیر اللہ دن چار پائی نہیں رسی کھنا پھر اج رسیاں پاک لاش پھریں دے ودے آئے پھریں دے ودے آئے کپے گل جو آواز آنائی تو راضی رہوے او سین میری تیرے پتر بچا نہ سگیا میں گھوما حضرت بچا کھمات میو لوگا دے چار پائی کھنو کوفہ دے بغیرہ دے رسیاں کھنو یار محرم علی دی دھی سارے کافر گناہ اللہ کے کوفہ آئی ہے دیگر دے ٹیم آئی مسلم دیا دھیاں پیو دے خوشبو محسوس کی دیئے ترک کیا دن سجاد صدا حالانہ ویندہ ہے سبوئینے لگ دے سارے پیو دی خوشبو بیان دیئے سجادہ دے مروے سو سامنے ساگ دے پیو دا سارے مسلم دے دھیاں نہ تھی دو بہرہ میں جو پھڑا نہ کرا میں پھڑا نہ کرا خدا گوایا دین سجاد سب پیو دے خوب دی خوشبو بیانی سجادہ دے میں گرد میں رواؤ سامنے دیکھو دروازے تے پیو دے سر لٹکیا ہویا اللہ گوائے پیو دے سر دے تلے آکھڑی ہیں پیو دی ساگ ناپ کے ہلا ہلا کے آدین کوئی خبر ہوئی سارے ویرانی اور ساکو دا سجا بابا آئیو سائیں اسائید دری آئیو رنیا آئیو مرحبا مرحبا خدا گوائے دھیاں پیو دے نال گر کی دیئے حسین دے وکیل جواب دیتا ہے حسین دے وکیل دیا کٹیوں یہ رکھ جواب دے سجاد ذرا میری سانگ دے نیڑے آ مہدمی نال گلے سجاد نیڑے آئے کٹے ہوئے گلے جواب دے کیوں گھننا ہے زینب بازار دے ویجوا اور میں گوڑا سجا دی ندہا دی موک نسال ویلیو آج سیدہ لیو ناوی جبازا ریانی سیدہ دے نروا چاچا شاہ کوئی شام غریب